جدوں کدے پنجابی دی گل کرنا، جدوں کدے پنجابی دی گل کرنا، پھاں پھاں کردا پھوں پھوں ہوندا۔ جدوں کدے پنجابی دی گل کرنا، پھاں پھاں کردا پھوں پھوں ہوندا۔ توں پنجابی پنجابی کی لائی ہوئی اے؟ چاں چاں کردا چوں چوں ہوندا۔ چاں چاں کردا چوں چوں ہوندا۔ اوہ بولدا بولدا ٹری جاندا، ہورے میرے بلھاں نوں سون آؤندا۔ ایہہ گل ہے ماں تے پتراں دی، اندر صاحب، ایہہ گل ہے ماں تے پتراں دی، کوئی تیسرا ایہدے وچ کیوں آؤندا؟ تہانوں میں دعوت دیاں گا جناب مدثر اقبال بٹ صاحب، چیئرمین پنجابی یونین تے چیف ایگزیکٹو بھلیکھا اخبار۔ جناب مدثر اقبال بٹ۔ سجنو تے مترو، میں حسنین صاحب نوں دسیا سی پچھلے دو ہفتیاں توں بیمار ساں اور ڈاکٹر نے بولن توں وی منع کیتا سی، لیکن اوہناں دا پیار تے محبت جیہڑا اوہ کھچ کے لے آندی۔ میں یقیناً اس کتاب تے لمی چوڑی گل نہیں کر سکاں گا اور میں کوشش کراں گا اس کتاب تے اپنا کالم تے ولاگ ایہناں دی خدمت وچ پیش کردیاں۔ اک بڑی خوشی والی گل ہے کہ اج دی تقریب وچ پنجابی دے بڑے خوبصورت چہرے موجود نیں، جیہڑے پنجابی نال انمٹ محبت رکھدے نیں۔ اور ایہی گل خوشی دی ہوندی ہے کہ اسی کسے پنجابی دی تقریب وچ پنجابی دے دوستاں نوں دیکھ لئیے، میل ملاقات ہو جائے۔ میں کل وی پنجابی دے اک فنکشن وچ شامل ساں۔ نذیر کہوٹ صاحب نے آرگنائز کیتا سی، ظاہر بھٹی صاحب، میاں آصف صاحب موجود سن۔ لیکن افسوس ہویا، اوتھے میں گفتگو کیتی کہ یار، ایتھے اسی احمد رضا بٹو صاحب نے اک نواں ٹرینڈ شروع کیتا سی، جیہنوں میں سراہنا ہوندا ساں کہ کالجاں دے نوجوان منڈیاں نوں تقریبات وچ شامل کیتا جائے، اوہناں نوں بلایا جائے تے اپنا پیغام نوجوان نسل تک پہنچایا جائے۔ لیکن اک نواں ٹرینڈ نال شروع ہویا کہ لوکاں نوں مل بلا کے جلسہ گاہ دی زینت بنایا جائے۔ ایہہ انتہائی قابل شرم پہلو سی۔ میں کل وی اوہدا اظہار دیکھیا، مہربانی میری غزالہ بھین دی کہ 40-50 بیبیاں جنہاں دا پنجابی نال کوئی تعلق نہیں سی، اوہناں نوں لے کے میدان چ آئیاں، جلسہ گاہ دی رونق ودھا دتی۔ اور جلسے چ اوہی 10-12 پنجابی موجود سن جنہاں نوں اسی لوک ویکھ ویکھ کے تنگ آئے ہوندے آں۔ تے سو اج دی تقریب وچ خوشی ہوئی کہ پنجابی کمیٹڈ لوک موجود نیں۔ جتارا صاحب نظر آ رہے نیں، ظاہر بھٹی صاحب، احمد رضا صاحب، باقی جنے دوست۔ تے میں ہمیشہ ایہہ چاہواں گا کہ اسی پنجابی نوں کاروبار نہ بنائیے، پنجابی نوں پنجابی رہن دئیے۔ پنجابی کاز واسطے پنجابی دوستاں نوں، پنجابی لوکاں نوں، پنجابی دانشوراں نوں اک مٹھ کر کے تے اس گل دی ترغیب دئیے کہ اسی پنجابی ہاں تے پنجابی واسطے کم کرنا ہے، نہ کہ ایہنوں دکانداریاں بنا کے تے اپنا اپنا سودا ویچن دی کوشش کریے۔ میں کتاب تے فیر گل کراں گا۔ میرا حاضری تے بہت شکریہ، بہت مہربانی۔ حسنین بھٹی صاحب جیڈے وڈے آدمی نیں، یقیناً اوہناں دی کتاب وی اوڈی ہی وڈی ہوئے گی۔ اور میں اک طویل عرصے توں دیکھ رہیا کہ اوہناں دا پنجابی دے حوالے نال کم انمٹ ہے اور اوہناں دی تحریک تے اوہناں دی تقریر دوواں وچ کوئی نہیں کہہ سکدا کہ اوہدے وچ کوئی غلطی ہووے۔ اور ریسرچ دے حوالے نال بہت خوبصورت نوجوان نیں۔ اللہ تعالیٰ ایہنوں کامیابیاں دے اور ہمیشہ ایہہ پنجابی واسطے کم کردا رہے۔ بہت شکریہ۔